تے اوجھی پوجھی اور بے بھی انہاں دے نال جڑے حوالن شاعری دے حوالے نال اکھانے دے حوالے دے نال اساڈے کنے کوئی ایسا شاعر کہیں آیا اکھانے دے نال شاعری دی ترتیب دے وچ دے تے او شاعر دی شکل دے وچ کھنا پے پہلا شاعر ہیں جڑے اتنا علم عروج تو اپنے علم دی روشنی تو واقف ہیں بلا ضرب المثل دے حوالے نال سریکی محاورے دے حوالے نال اور عظیم شاعر جنہیں دے میں کہنے لفظ کہنی میں پیش کراں سردار خادم حسین مکھوی صاحب دے نال اساں ایک خاص الخاص نشست لاتی سے اور شامل ہوئی ہے دعاواں دے صدقے اساں سرائکی ادب دے وچ کم کرے سوں سارے نوجوان سارے نال باہمیلی تھی ہیں انہاں کو میں آخر دے وچ سڑے ساں جڑے میرے کتے میرے پر ہیں تے میں ہن سردار خادم حسین مکھوی صاحب دی خدمت دے وچ التماس کرے ساں التجا کرے ساں او اپنا کلام پیش کرے ساں توحید کا ایک کہتا ہے کہ خدا سچا نبی سچا عطا قرآن خدا سچا نبی سچا عطا قرآن ہے سچا نبی فرما دیتے جو کچھ وہ ہر فرمان خدا سچا نبی سچا عطا قرآن ہے سچا نبی فرما دیتے جو کچھ وہ ہر فرمان ہے سچا نبھیں دے زندگی جیڑھا نبی سنگے طریقے تے بابا ایمان ہے کامل وہ انسان ہے کہتا ہے کہ زر دے تے جے بچ دی ہے تو تو جان بچا جو زر تے رہے وہ سر تے صدقے سر تے رہے وہ عزت سنتی زر دے تے جے بچ دی ہے تو تو جان بچا سر دے تے جے بچ دی ہے تو تو آن بچا سر دیت جے بچ دی ہے تو تو آن بچا گھن زر جان اتے آن فدا دین تو کر دے ایمان مگر ویچنا ایمان بچا اور کتا دیکھ سو کہ نفس اپنے کمینے تے مردار کو جے تلک مار دے وے نہ کوئی بشر نفس اپنے کمینے تے مردار کو جے تلک مار دے وے نہ کوئی بشر او تلک لطف آندہ عبادت دا نہیں او تلک تھی دا کہنے دعا دا اثر او بھی عمران دی وقفی دا رکھ لیتی ہو یاد خوش کرن چاہتا ہے جے خدا کو تول ان دے خلقت دلت سے دل نال اور ہم لوگ کہتے پڑھتا پہ کافیہ ہے کہ ان دے مضمون دوں ہیں جو جڑا من کو مار چھوڑیندا ہے سر دین تو وار چھوڑیندا ہے وہ مرد مجاہد ایک مخفی ون جمدا ہے کئی صدیوں میں جڑا من کو مار چھوڑیندا ہے سر دین تو وار چھوڑیندا ہے وہ مرد مجاہد ایک مخفی ون جمدا ہے کئی صدیاں وچ اوے دعوے دار زمانے وچ ہر کلمہ گو ہے دین دا پر میں دعوے دار زمانے ہر کلمہ گو ہے دین دا پر ہے منہ وچ گڑ تے دل وچ گڑ ہے منہ وچ گڑ تے دل وچ گڑ سر سجدے وچ من بدیاں وچ مرد مجاہد حکمت کوئی جمدا ہے کئی سچا اور یہ محاورے
منہ وچ گڑ دل وچ لوڑ سر سکدے وچ من بدیاں وچ ایہو ہندو تے دوجا نقشہ دکھائے تو جڑا فرض سمجھ دے خدمت کو جڑا فرض سمجھ دے خدمت کو سکھ دیں دے رب دی خلقت کو وہ مرد مجاہد ایک مخفی من جمدا ہے کئی صدیاں دعوے قوم دی خدمت دے ہر لیڈر ڈھیر کریں دے پر منہ میں چلول دل میں چلول سر دے من بدیاں ماشاءاللہ ترائے کتے ہیں سے کافیہ جبل کافیہ ہے دریا واحدن صاحب صفا رحمت ماشاءاللہ ترائے دریا میں لکھا ہے ترائے قسمہ دے ذکر بھلن صاحب بھی نہیں بہت محنت کتے ہیں میں انہوں نے بھی شکر گزار ہوں یہ دیکھو کہ کافیہ ہی کوئی ترائے پلاٹ ہے کہ ڈیزائن ترائے جی جی پہلا ہے کہ کیا شان بساں اون دھرتے دی جنہی جنت ریس کریں دی کیا شان بساں اون دھرتے دی جنہی جنت ریس کریں دی کیا ہی پاک نبی دا روزہ ہے جت رحمت دے دریا واندے سبحان اللہ کیا شان بساں اون دھرتے دی جنت ریس کریں دی جت پاک نبی دا روزہ ہے جت رحمت دے دریا واندے جت مخفی سب دکھ ٹل ویندے جت ہر مشکل حل تھی جت کم نہیں کچے عاشقاں دا جت صاحب صدق صفا شان بساں اون دھرتے دی جنت ریس کریں دی جت پاک نبی دا روزہ ہے جت رحمت دے دریا وہندن جت مخفی سب دکھ ٹل ویندن جت ہر مشکل حل تھیندی ہے جت کم نہیں کچے عاشق جت صاحب صدق صفا رحمت اور ہی کافی تو تے 102 جا کتاب جو کیا عشق نگر دے راہ پوچھ دیں تو پہنچن سوکھا کم کہیں کیا عشق نگر دے راہ پوچھ دیں ات پہنچن سوکھا کم کہنی ات سول ستم دی شاہی ہے ات ہنجوان دے دریا ات ہجر فراق دے پہرے ہیں ات وصل وصال مقدران تے ات کم نہیں مخفی ہر ایک دا ات صاحب صدق صفا رہا اور ہی کافی دوتے تریجہ دیکھو دریا جو کیا حال بسا این نگری دا یہ نگری اندھی نگری نگری دا یہ نگری اندھی نگری ہے ات ظلم دے بھامبھر بلدے پن پیرت دے نت دریا وہاں اے راز جو مخفی سوچ گیا جیڑی گالوں اے بھر نہیں تھیندی دل آدھے کئی دو چار انیا ات صاحب صدق صفا بیت ذکر تھیا ابیات دا کے بھئی وہ اکھانا کو میں ورتا ہے اندت اپنے گال بھی کتی ہم تو اندت میں لکھا جو لکھیں دے ہیں ڈھیر گالی شاعر اثر کریں دیئے کوئی ایسا جے پین دیتا ہر کوئی ہے مگر ہے ٹھم کہیں دی کوئی